مذہب حنفیہ دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں. ان کی مہک نے دل کے غنچے کھلا جس راہ حجل دیے ہیں کوچے بسا دیے ہیں. جس راہ حجل دیے ہیں کوچے بسا آنے دو یاد بہت اب تو تمہاری جانب آنے دو یاد بہت اب تو جانب کشتی تمہیں پہ چھوڑی لنگر اٹھا دیے ہیں. ان کی مہک نے دل کے غنچے کھلا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا
دریا بہا دیے ہیں، دریا بہا دیے ہیں، دربے بہا دیے ہیں، ان کی مہک نے دل کے الجھے کھلا دیے ہیں۔ اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا، اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا، رو رو کہ مصطفیٰ نے، رو رو کہ مصطفیٰ نے دریا بہا دیے ہیں، ان کی مہک نے دل کے الجھے کھلا دیے ہیں۔ حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام معزز بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، دعائے اللہ کریم اج دی اجتماع جمعۃ المبارک دی حاضری اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ کریم احکر نو حق سچ کرن دی توفیق عطا فرمائے، سن سنا کے سانو ساریاں نو اس تے نیک عمل دی توفیق عطا فرمائے۔ احباب سی وقار، اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا، الْأَخِلَّاءُ يَوْمَئِذٍ بَعْضُهُمْ لِبَعْضٍ عَدُوٌّ إِلَّا الْمُتَّقِينَ۔ فرمایا گہرے دوست بھی اس دن ایک دوسرے دے دشمن بن جان گے، مگر اللہ والیاں دی دوستی اتھے بھی کم آئے گی۔ قیامت کا منظر بیان کیتا گیا ہے کہ نہ بیٹا باپ دا ہوئے گا، نہ بیٹی ماں دی ہوئے گی، نہ کوئی رشتہ دار دا بنے گا، نہ کوئی یار ایک دوسرے دے کم آئے گا، سارے چھوڑ جاون گے۔ کدوں؟ جدو اللہ کریم فرمائے گا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، اے مجرموں اج ذرا علیحدہ ہو جاؤ۔ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ قرآن فرما رہے سارے نس جاون گے، کوئی کم نہیں آئے گا، لیکن الیوم نختم علی افواہہم وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ ہاتھ ساڑے کیتے دی گواہی دیں گے، پیر ساڑے کیتے دی گواہی دیں گے، منہ تے مور لا دیتی جائے گی۔ ہاتھ آکھن گے مولا انہاں ہتھاں دے نال نے چوری کیتی سی، انہاں ہتھاں دے نال انہیں فلان شخص نو تکلیف دیتی سی، انہاں پیران دے نال چل کے یہ فلان کم واسطے گیا سی۔ میں کہنا چاہنا جتھے ہاتھ ایک گواہیاں دین گے اوتھے ہاتھ اے بھی تے عرض کر دین گے مولا اے ہاتھ غوث پاک دے ہاتھاں وچ بھی گئے سن، اے ہاتھ خواجہ اجمیری دے ہاتھاں وچ بھی گئے سن، اے ہاتھ داتا علی حجویری دے ہاتھاں وچ بھی گئے
سن اے حق غازی پور کے شہنشاہ پیر سید محمد حمداللہ شاہ صاحب حسینی بخاری دامت برکاتہم العالیہ آپ دے ہتھاں وچ بھی گئے سن قرآن فرما رہے کہ تم سارے چھڑ جان گے میرے ولیاں دی دوستی ہوتے بھی تہاڈے کام آ جائے اس واسطے اج وقت تے بزرگ فرماندے جدا پیر نہ ہوئے او دا پیر شیطان ہوندا ہے تے شیطان انسان دا دشمن ہے اج اگر چاہتے ہو کہ دنیا آخرت اچھی ہو جائے تو پھر کسی اللہ دے ولی دے ہاتھاں وچ اپنا ہاتھ دے دیئے انہاں دے لڑ اگر کوئی کتا لگ جائے تے اللہ کریم اونوں جنت عطا فرما دیندا ہے تے انسان نو اللہ نے اشرف المخلوقات بنایا ہے پھر جدوں کوئی انسان انہاں دے نال پیار کر لوے گا او دا مقام کتنا بلند و بالا ہو جائے گا محبت ناکو سبحان اللہ خالق کائنات نے ارشاد فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین فرمایا پہلے دوست بھی اس نے ایک دوسرے کے دشمن بن جاون گے مگر اللہ دے ولیاں دی دوستیاں تو میں تواڈے کام آ جائے گی دوست اللہ دے ولیاں دے نال سانو پیار کرنا چاہیے ہے انہاں دے نال بغض و عناد حسد نہیں ہونا چاہیے باغت
فرماتے نے کہ مرشد بلے نو ملیا، پھر بلے دی دنیا بھی آباد ہوگی تے آخرت بھی آباد ہوگی۔ میرے دوست، اللہ دے ولیاں دا بڑا مقام ہے۔ اج ساڈا حق بنتا ہے کہ اساں سید دا احترام کریے، سید دا ادب کریے۔ حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ، سیال دے تاجدار، آپ دے دل وچ بڑا ادب سی سید دا، خود بہت بڑے ولی کامل سی، اتنا ادب کہ ایک دفعہ آپ نے ایک جگہ تے نماز پڑھی تے نال کچھ علماء سن، جس امام دے پیچھے نماز پڑھی سی وہ عالم دین بھی سی تے سید زادہ بھی سی، حضور دی آل نماز پڑھی تے نماز دے دوران اس امام صاحب کو کوئی غلطی ہو گئی، نماز نہ ہوئی، جدو امام دی نہیں ہوئی تو مقتدیاں دی بھی نہیں ہوئی۔ ہون سارے علماء نو پتہ ہے کہ نماز نہیں ہوئی، علماء حیران نے کہ ساری تے نماز آیا ہو، سارے آئے، خواجہ قمر الدین سیالوی نے فرمایا بھی تساں کچھ کرو، لقمہ دیو، نماز تے نہیں ہوئی۔ فرمایا مینوں بھی پتہ ہے نماز نہیں ہوئی، لیکن لقمہ تے دیاں کو ہے سید زادہ، میں سوچ رہا کہ لقمہ اس انداز وچ دیواں بے ادبی بھی نہ ہوئے، احترام بھی باقی رہ جائے تے نماز بھی پوری پڑھی جائے صحیح طریقے نال۔ تھوڑی دیر کے بعد فرمایا پیلیو مینوں لقمہ یاد آ گئے، جیب دے وچوں 100 روپیہ کڈیا تے اس امام نو پیش کر کے فرمایا حضور تساں اج جڑی نماز پڑھائی ہے نا سانو بڑا مزہ آیا نماز پڑھن دا، مہربانی فرما کے ایک دفعہ پھر پڑھا دے۔ اس امام نے فرمایا کہ خواجہ صاحب مینوں بھی لگ رہا سی کہ نماز وچ غلطی ہو گئی ہے، لیکن تہاڈی عظمت نو سلام ہے کہ تساں سید دا ادب بھی باقی رکھے، مینوں نذرانہ بھی پیش کر دیتا تے نماز بھی دوبارہ پڑھ دی۔ میرے دوست، جس امام دے پیچھے بندہ نماز پڑھے پھر وہ عزت بھی ہوتے ضروری ہو جاتی ہے۔ نماز پیچھے پڑھ کے تو بعد میں بدخوئیاں کر دیے تو نماز ختم ہو گئی۔ کیوں؟ جدے پیچھے سی کھڑے ہو کے نماز پڑھ رہے ہیں وہ بارے ساڈا ظاہر باطن صاف ہونا چاہیے، بولو تے صحیح۔ اے او خواجہ قمر الدین سیالوی نے کتنا ادب سی آپ دے دل وچ کہ ایک دفعہ آپ بیٹھے سن اپنی مسند دے اوتے، ایک داڑھی منا بندہ سگریٹاں پیون والا، حقے پین والا، نہ داڑھی نہ مچھ، آ گیا۔ جدو آپ نے انہوں دیکھیا نا تے آپ جلدی دے نال اپنی مسند تو کھڑے ہو گئے، وہ دے قریب گئے، ادب دے نال ملے، ملن تو بعد وہ دیاں جتیاں پکڑیاں، انہوں نے اپنی مسند تے بٹھایا، خود پیچھے ہٹ کے بیٹھ گئے۔ جدو بیٹھے نہ تے اس ویلے کچھ بندے بیٹھے سن، وہ حیران ہو گئے کتنا بڑا ولی کامل ہو گئی، داڑھی مننے دی اتنی عزت کر رہے، وہ شریعت دا خیال نہیں رکھ رہا، فاسق و فاجر دے اللہ دے ولی نو دی اتنی عزت کر دی۔ جدو وہ جان لگے نا ایک سوٹ بھی نذرانے دے طور پہ پیش کیتا، کافی دور تک انہوں نے روانہ کر کے آئے۔ جدو روانہ کر کے آئے نا واپس آئے تو جنہیں بندے بیٹھے سن پڑھے لکھے، انہوں نے آکھیا حضور تسی اچھا نہیں کیتا، اتنے بڑے ولی کامل ہو کے ایک داڑھی مننے بندے دی اتنی عزت کی تھی تسی۔ آپ نے فرمایا یار وہ داڑھی مننا تے ہے سی، سگرٹاں بھی پیندا سی، حقے بھی پیندا سی، مینوں پتہ ہے، لیکن میں اس واسطے ادب کیتا سی کہ وہ عام نہیں سی کہ سید دا پتر آیا سی، اونچی آواز آیا ہے سی لیکن سید دا پتر آیا سی، اس واسطے میں عزت کی تھی۔ باقی تو مان گئے، ایک دیر تھوڑی ضد کر کے بیٹھ گیا، انہوں نے کہا نہیں جی بھاوے سید دا پتر تھی پر تانوں ادب نہیں سی کرنا چاہیے، کیوں؟ وہ نے داڑھی نہیں سی رکھی، وہ بھنگیچا سی بندہ سی، تے خواجہ صاحب دے وچ بڑی عاجزی سی۔
آپ نے فرمایا اچھا یار تو ٹھیک کہہ رہے ہیں، آپ دی عادت سی کہ کتاباں چ لکھیا آپ رستے دے اندر جاندے جاندے جتھے دل کردا سی اوتھے تھلے بیٹھ جاندے سی، آپ نے انہاں نوں نال لیا تے ٹر پے، ایک جگہ تے گئے تے جا کے تھلے بیٹھ جدوں بیٹھے نا تے او جن نے اعتراض کیتا سی نا انہوں فرمایا یار کو لکڑی پکڑ لے تے زمین تے لفظ خنزیر لکھ، لفظ بولو خنزیر لکھ، ایک خنزیر نجس العین ہے، انہیں لکھ دیتا خنزیر۔ آپ نے فرمایا اگر میں آکھے تھے چھتر مار تے چھتر مارے گا، انہیں آکھے جی مارا گا، انہیں چھتر لے آتے شروع ہو گیا۔ فرمایا اگر میں آکھے تھے تھوک تے تھوکے گا، انہیں آکھے جی تھوک دیاں گا، یہ تو تھوک دیتا نے فرمایا بیلیا قرآن دا حافظ ہے، انہیں آکھے جی میں حافظ ہاں، فرمایا پھر قرآن پکڑ کے لائے، بولو تے صحیح۔ اللہ دے بلی دا سمجھان دا انداز دیکھیا جے، فرمایا قرآن لایا، قرآن لایا، فرمایا پہلے دوسرا پارا کھول، فرمایا قد آیت انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر، فرمایا پہلے دیکھ تھلے کی ہے آخر خنزیر، فرمایا قرآن وچ فرمایا خنزیر، فرمایا لفظ وہی نے حرف وہی نے زبراں وہی نے، فرمایا پہلے جے اوتھے چھتر مارے سی ایتھے مارے گا، بولو تے صحیح، جے اس خنزیر تے چھتر مارے ایتھے مارے گا، انہیں آکھا توبہ جی میں تے کافر ہو جاواں گا، فرمایا پہلے اوتھے بھی خنزیر ایتھے خنزیر، وجہ کی؟ انہیں آکھا وجہ یہ ہے ایک قرآن دے وچ آ گیا، ایک خنزیر قرآن دے ضمن وچ آ گیا، لہذا جڑا اس خنزیر نو پڑھے گا نا انہوں تے رب نیکی عطا فرمائے گا، میں تے توبہ ایتھے چھتر نہیں مار سکتا۔ اس ویلے آپ نے فرمایا کملیا یہی تے میں تینوں سمجھانا چاہنا سا، جیویں اس خنزیر تے تو چھتر مارے تے ایتھے نہیں مارے کیونکہ قرآن دے وچ آ گیا، میں بھی اس داڑھی مننے بندے دی اس واسطے عزت کیتی سی، ہے سید سی، ہمیں داڑھی مننا سی پر ہے تے میرے نبی دی آل دا فرد سی نا۔ میاں صاحب آل پہ کھڑی فرماتے نے آل نبی اولاد علی دی تے سیرت شکل اولاد دی، نام لیا لکھ پاک نہ رہ دے تے میلے اندر بھی جا میرے سرکار مدینہ دے علماء اے او خواجہ قمر الدین سیالوی نے آؤ تانوں انہاں دے مرشد دی گل سنانا جاواں، میرے دوست پیر پٹھان رحمت اللہ تعالی نے خواجہ شاہ سلیمان تونسوی آپ دے پیر و مرشد نے ایسی شاناں دے مالک نے میرے دوستو کہ ایک دفعہ خواجہ سلیمان تونسوی جاندے پے سن، میرے دوست جاندے پے رستے دے اندر، میرے دوستو تہجد دا ویلا سی، اگوں چار چور کھڑے سن چوک دے اندر، ایک گھر وچوں ڈاکا مار کے آئے سن، دوسرے دے اندر کوشش کرتے پے سن، میرے دوستوں کے من کے سفر جا کے سی ڈاکا مارنا ہے، اس ویلے شاہ سلیمان تونسوی نے ہاتھ دے اندر سابق لے آئے، میرے دوستوں بڑھاپے کی حالت دے اندر کمر جھکی ہوئی ہے، سفید داڑھی ہے، اس ویلے جاندے پے نے ایک بندے نے دیکھا، ایک چور نے دیکھ کے فرمایا او بیلیوں نہ سجاؤ، ویکھو ایک بزرگ آ گیا ہے، بابا آ گیا ہے، دوسرا کہتا ہے ایسا نس کے کی کرنا ہے، اے بابے تو اتنی طاقت نہیں کہ اپنے آپ کو سنبھال لے، انہیں سانوں کی آخنا ہے تسا کھڑے رہو، میرے دوست چل دیا شاہ سلیمان تونسوی قریب آ گئے، جب قریب آئے جب فرمایا بیلیے تسا کون ہو، انہاں دے وچوں ایک کہتا ہے بابا تیرا کی کام میں پوچھوں دا چل چپ کر کے چلا جا، تو اپنا کام کرتے سا اپنا کام کریے، فرمایا بیلیے دس دے دے تسا کون ہو، فرمایا بابا تیرے دسی اساں تے چار چور ہاں، فرمایا تسا چور ہو میں بھی تہاڈا بھائی ہاں، پھر تاں بھرا کٹھے ہو گئے، تسی بھی چور اسی بھی چور، لیکن آپ نے چور تو مراد ہور لیا سی، انہاں دے وچ ایک نے آکھیا واہ بھائی واہ، بابا نے تلاتے پھر داڑھی چٹی چوریاں کر کے کیتی ہونی، بولو تے صحیح،
ਉਹਨਾਂ ਦੇ ਚੇਕ ਨੇ ਆਖਿਆ ਵੀ ਬਾਬਾ ਵਡੇਰੀ ਉਮਰ ਦਾ ਹੈ ਤੇ ਇਹਦਾ ਤਜਰਬਾ ਸਾਡੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋਣਾ ਚੋਰੀ ਕਰਨ ਦਾ, ਆਪਾਂ ਫਿਰ ਐਵੇਂ ਕਰੀਏ ਇਹਨੂੰ ਵੱਡਾ ਬਣਾ ਲਈਏ ਤੇ ਆਪਾਂ ਇਹਦੇ ਸ਼ਾਗਿਰਦ ਬਣ ਜਾਂਦੇ ਹਾਂ। ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ। ख्वाजा शाह सुलेमान तोसवी अलैहिर्रहमान ने फरमाया चलो बेटियों फिर आ जाओ मेरे नाल। फरमाया बाबा जैਵੇਂ तू आखेगा ਅਸੀਂ ਉਂਝ ਹੀ ਕਰਾਂਗੇ। तो उस वेले शाह सुलेमान तोसवी ने फरमाया देख लो फिर जैਵੇਂ मैं आखूंगा उਵੇਂ करनी पैनी। ਉਹਨਾਂ ਆਖਿਆ जी बिल्कुल करांगे। आपने फरमाया चलो फिर मसीते चलिए। सुभान अल्लाह बोलो ते सही। चलो अल्लाह दे घर चलिए। ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਕਹਿੰਦਾ ਬਾਬਾ ਤੂੰ ਅਜੀਬ ਚੋਰ ਹੈ, ਤੂੰ ਪਹਿਲੇ ਸਾਨੂੰ ਮਸੀਤਾਂ ਵਿੱਚ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ। ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਦੂਸਰਾ ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਅਸੀਂ ਇਹਨੂੰ ਵੱਡਾ ਬਣਾਇਆ ਤਾਂ ਫਿਰ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਲੈ ਜਾਏ, ਸਾਡਾ ਹੱਕ ਹੀ ਨਹੀਂ ਬੋਲਣ ਦਾ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਬੇਲੀਓ ਇੱਕ ਦਫਾ ਮਸੀਤੇ ਚੱਲਦੇ ਆ, ਮੇਰੀ ਆਦਤ ਹੈ ਜਦੋਂ ਮੈਂ ਚੋਰੀ ਕਰਦਾ ਹੁੰਦਾ ਨਾ ਪਹਿਲੇ ਮਸਜਿਦ ਤੇ ਜਾ ਕੇ 2 ਰਕਾਤ ਨਫਲ ਪੜਦਾ ਹੁੰਦਾ ਤੇ ਫਿਰ ਰੱਬ ਮੈਨੂੰ ਬੜਾ ਮਾਲ ਦਿੰਦਾ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਚਲੋ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੀ। ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਗਏ, ख्वाजा सुलेमान तोसवी ने ना पानी लिया तो उन्होंने वुजू कराने का तरीका दसिया। बेलियो इस तरह वुजू करो। वुजू हो गया, पर मैं बेलियो हम नफल पढ़ने ने पहले तकबीर आखनी है, फिर क़याम, फिर रुकू, फिर सुजूद। उन्होंने आख्या जी ठीक है। जदों रुकू सुजूद सजदे दे विच बेली गए ना ते उस वेले शाह सुलेमान तोसवी ने आसमान की तरफ मुंह कीता। बोलो ते सही। मियां शाह फरमाते ने मांगी दा कम पानी देना ते भारे भारे मशका पावे, मालिक दा कम फल फुल लाना, लावे या ना लावे। उस वेले जदों सजदे ते चारे चोर गए ना, अर्ज कीता मौला इत्थों तक ड्यूटी मेरी सी, अगे हम इन्हां नूं हिदायत देना तेरा काम है। सजदे दे विच जदों गए सन ते 4 चोर सन, सिर उठाया ते अल्लाह दे वली बन चुके सन। ये अल्लाह दे वली दी निगाह दा काम है। उन्होंने इस तरह दीन फैलाया, इस तरह उन्होंने दीन दे दुश्मनां नूं दीन दे करीब कीता है। मेरे दोस्त यो शाह सुलेमान तोसवी नाम दा उर्स भी इस महीने दे अंदर बहुत सारे बुजुर्गां ने दीन दा उर्स हुंदा है। आप वो शख्सियत ने कि आप दा एक मुरीद सी तो उसदा बेटा गुम हो गया ते बच्चियां नाल हर बंदे नूं बड़ा प्यार हुंदा। गुम होया ना ते उस वेले कोई ऐलान ना स्पीकर वगैरह माइक वगैरह भी नहीं सन। लभदे लभदे शाम हो गई, पुत्र ना लभे। शाम दे बुजुर्ग दी बारगाह च गए, अर्ज कीती हुजूर मेरा पुत्र गुम हो गया। तो मुर्शिद ने कोई जवाब ही नहीं दिता। एक दिन नहीं गुजरिया ना, एक महीना ते 1 साल, 18 साल गुजर गए। मुरीद ने दोबारा नहीं आख्या हुजूर मेरा पुत्र गुम हो गया। मुरीद हुंदा ही हो जरा मुर्शिद दी जो मुर्शिद कह दे ਉਹਦੇ ਵਿੱਚ ਫਨਾ ਹੋ ਜਾਣਾ। ਦੁਬਾਰਾ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕੀਤੀ ਕਿ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਬਸ ਇੱਕ ਦਫਾ ਹੀ ਪੁੱਛਿਆ ਤੇ 18 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ। 18 ਸਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਘਰ ਬੈਠ ਕੇ ਨਾ ਬੀਬੀ ਦੇ ਅੱਗੇ ਫਰਮਾ ਰਹੇ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਿਦ ਹੈ ਜਿੱਤੇ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਿਦ ਹੈ। ਬੀਬੀ ਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਨਹੀਂ ਮੰਨਦੀ, ਮੈਂ ਉਦੋਂ ਮੰਨਣਾ ਕਿ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਤੇ ਮਿਲਾਇਆ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਲੱਭੇਗਾ ਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਿਦ ਨੂੰ ਮੰਨਾਂਗੀ। ਇਹ ਗੱਲ ਸੁਣੀ ਤੇ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਆਂਸੂ ਆ ਗਏ। मुर्शिद देख रहा है, रब ने फरमाया ना या तकर्रब इलैया अब्दी बिन नवाफिल, बंदा जदों नवाफिल दे जरिए मेरा कुर्ब हासिल कर लेंदा फिर मैं ओदे हथ बन जाना, फिर ओदियां अखां बन जाना। अखां ते फिर ओदियां होंदियां ने ताकत खुदा दी हुंदी है। मुर्शिद देख रहे सन कि बीवी ने की आख्या मेरे मुरीद नूं। आपने अपने खलीफे नूं भेजा कि जाओ जाके उन्हां नूं बुला के लियाओ। वो हजाम का काम करते सन, नाइयां का काम करते सन ते मौला अली भी अक्सर सिर मुंडवा के रखते सन, बुजुर्गों की सुन्नत है। तो उस वेले आपने फरमाया बेलिया जरा मेरा सिर मुंड दे, टिंड कर दे। उस वेले जो सज्जी साइड तो ने सिर मुंडना शुरू किया ना ते हुण
دل وچ بیوی والی گل اوویں تڑپ رہی، اپنی زبان نو دنداں دے تھلے لے لیا کتے مرشد دی بے ادبی نہ ہو جائے، لیکن پھر جڑا سلاب ہوندا نا یہ بہ جاندا ہے، زبان نو تے روک لیا، اکھاں دے وچوں جاری ہو گیا، ادھا سر منیا سی تے ادھا رہندا سی تے اکھاں وچ آنسو جدوں گرے تے مرشد دے سر تے آ گئے۔ مرشد نے جدوں دیکھیا نا تے فرمایا بیلیاں تو کیوں رو رہے ہیں؟ عرض کیتا حضور اج بیوی نے تانا مارے کہ میں تے نہیں منتی تیرے مرشد نو جدوں تک میرا پتر نہیں ملا دے گا، 18 سال ہو گئے میرا پتر ہی نہیں ملیا، حضور منوں کوئی اعتراض نہیں پر اج بیوی نے تانا مارے، فرمایا جا پھر تیرا پتر تیرے گھر آ گئے، تیرا پتر گھر آ گئے۔ جلدی دے نال دوڑے ویکھیا تے پتر گھر بیٹھا ہویا سی، پھر جدوں سالاں دی جدائی سی، جدوں سینے ملے تے پھر سالاں دی جدائی دے لمحے جدوں یاد آئے اکھاں وچ آنسو جاری ہو گئے۔ آخرکار جدوں بیٹھے نا تے فرمایا پتر تو کتھے سی تے کیویں آیا؟ فرمایا مینوں نہیں پتا، مینوں کوئی نہیں پتا، میں جتھے رہنا تو سکھاں دا گھر سی، انہاں مینوں کدی بیٹا بھی نہیں سی سدیا، وہ کہندے سن اسی تینوں مسلماناں دے شہر دے وچوں لے کے آئے، شہر بھی نہیں سی دس دے، اگر دس دے تے میں آ جاندا۔ بس میں ایک دن میرے مالک نے فرمایا بیٹا سواری تیار کر میں جا رہا میں اگر گھوڑا پکڑیا ہے، دروازہ کھول کے میں دروازے دی طرف دیکھ رہا، مینوں نہیں نظر آیا کہ کوئی دروازے دے وچوں آیا ہے یا زمین دے وچوں نکل کے آ گیا، مینوں اس چیز دی کوئی خبر نہیں، بس اتنا دیکھا کہ ایک بزرگ آیا، انہیں مینوں اتھوں پکڑیا تے اتنے کھڑا کر چھوڑے، سواری بھی لائے مینوں بھی اتنے لے آندر۔ فرمایا پتر پھر پہچان لوے گا انہاں نوں؟ فرمایا انہاں دا تے چہرہ ہی بڑا سوہنا سی، انہاں نوں تے میں کدی بھول ہی نہیں سکدا۔ فرمایا کوئی نشانی؟ فرمایا ایک نشانی ہے، ادھے سر دے وچ وال سن تے ادھے وچ ٹنڈ ہوئی سی، بولو تے صحیح۔ میرے دوست یہ مرشد ہوندا ہے، لیکن مرشد دی رضا وچ سانوں راضی رہنا چاہیے، صحیح، مرشد کی رضا وچ راضی رہنا چاہیے۔ اسی طرح شاہ سلیمان تونسوی علیہ الرحمہ آپ ایک مرید سی، مرید جدوں بیعت کی نا اتنا پیار ہو گیا مرشد دے نال، پھر گھر دل ہی نہیں سی لگدا، پھر مرشد دی بارگاہ تے او دا گھر آستانے تو کافی دور سی، جدوں ایک دفعہ آئے نا تے ایک رستے دے اندر جنگل آندا سی جتھے ایک آجڑی بکریاں چراندا سی، انہیں دیکھا کہ نوجوان مسلسل سفر دے وچ پتہ نہیں انہوں پیڑا ایسا کام ہے کہ ہر وقت سفر دے وچ ایک دن روک کے فرمایا بیلیا بھائی جا تینوں دودھ پلاؤں، دودھ پلایا، فرمایا بیلیا تو روز سفر دے وچ انہاں وجہ کی؟ تے فرمایا کہ میں اپنے مرشد کی کیتی ہے بیعت، تے جدوں تک مرشد نوں ہاتھ دیتا ہے پھر گھر دل ہی نہیں لگدا، بس میں تے مرشد دی گلی دے چکر لانا، میں گردش کوئے یار کرتا ہوں، گردش کہندے نے پھیرا لانا، کو کہندے نے گلی نو، یعنی مرشد دی گلی دے چکر لانا، میں گردش کوئے یار کرتا ہوں، بس یہی کاروبار کرتا ہوں، بندگی کی مجھ کو کچھ بھی خبر نہیں، مولا تیرے بندوں سے پیار کرتا ہوں۔ فرمایا میں تے بس مرشد دی گلی دے چکر ہی لا رہے ہیں، فرمایا ہفتے دے 4 چکر لگتے ہیں، وجہ کی ہے؟ فرمایا گھر اتنا دور ہے، 2 دن جاندیاں لگتے ہیں 2 آندیاں لگتے ہیں، ایک دن جا کے بیوی نو گھر والیاں نو سامان خرید کے دینا تے جمعہ پڑھن واسطے پھر مرشد دی بارگاہ چ جانا۔ فرمایا پھر ایویں کرو تساں مینوں بھی لے جاؤ، آجری کہندا مینوں بھی لے جاؤ، تو اس ویلے فرمایا یار میں تم گھر جا رہا تے میرا مرشد تے کریم ہی بڑا ہے، ولی ہندے ہی بڑے لجپال نے، فرمایا بڑا کریم ہے، بڑا شفیق ہے، جا تو انہاں دی بارگاہ چ تے جا کے انہاں نوں سلام عرض کری تے فرمائی کہ تہاڈا ایک مرید ملیا سی رستے دے اندر، انہیں سلام بھی دیتا ہے نالے پیغام بھی دیتا ہے کہ مینوں مرید بنا چھوڑا، بولو تے صحیح، میرے
سرکار مدینہ دے غلام جس ویلے آدمی چلے چلتا چلتا دو راتاں گزریاں 2 دن گزرے میرے دوستوں تونسا شریف پہنچ گیا اگے جدو خواجہ سلیمان تونسوی علیہ الرحمہ بیٹھے ہوئے سن میرے دوستوں بہت سارے خلیفے پٹھان بیٹھے ہوئے سن وڈیاں وڈیاں دستاراں والے اے آجڑی جیا بندہ جٹ جیا سیدھا جیا بندہ بکریاں چراون والا اینو ایویں نہیں سی پتا کہ مسجد اندر جدو جانا ہے جُتی اتار کے جانا ہے اینے اوویں جُتی نہیں تے جُتی پا کے مسجد اندر ٹریا جا رہا ہے ٹردیا مسجد دا سیر جدو اتے سیر پہنچ گیا انہاں خلیفیاں نے دیکھا جو انہاں نے دیکھا اینو اتنا بھی پتا کوئی نہیں کہ مسجد دا ادب کرنا چاہیے ہے جلدی دے نال خلیفے کو سجادے بنوا سے تے قریب گئے تے خواجہ شاہ سلیمان تونسوی علیہ الرحمہ بیٹھے سن آپ نے نظراں جھکائیاں ہوئی سن اچانک اپنی نظراں اٹھے کر کے فرمایا اور سارے رک جاؤ رکو جناب اوتھے سارے خلیفے رک گئے نے اونوں قریب بلا کے او دی طرف دیکھیا فرمایا بیلیا تو اگے آ جا بیلیا تو اگے آ جا وہ اگے آیا بٹھایا فرمایا بیلیا کیویں آیا سی پہلے تو نے انہاں نو دیکھیا جڑے مارن واسطے کھڑے ہوئے سن کہ بیلی پیچھے تے نہیں آ رہے کتے جدو دیکھیا نا تے وہ بیٹھے ہوئے سن لیکن وہ تے اوتے روب اتنا طاری ہو چکیا سی وہ اتنا ڈر چکیا سی انہاں تو کہ جدو مرشد نے فرمایا نے پتر کی لینا ہے تے فرمایا جی مینوں تہاڈا پیر ملیا سی تہاڈا پیر ملیا سی رستے دے اندر انہیں سلام بھی دیتا ہے نالے پیغام بھی دیتا ہے کہ میرا سلام دے کے انہاں نو عرض کرے اجے مینوں پیر بنا چھڈو بہت صحیح مینوں پیر بنا چھڈو آپ نے جو سنیا تے مسکرا پئے فرمایا بیلیا پھر سنا کی آکھیا سی انہیں آکھیا جی تہاڈا پیر ملیا سی انہیں سلام بھی دیتا نالے فرمایا مینوں بھی پیر بنا چھڈو فرمایا پھر سنا کی آکھیا سی بڑی جدو موج آ جائے فرمایا پھر سنا انہیں پھر سنایا کہندا جی تہاڈا پیر ملیا سی تے انہیں سلام بھی دیتا ہے نالے پیغام بھی دیتا ہے نالے مینوں جلدی پیر بنا چھڈو میں جا کے بکریاں بھی چرانی ہیں میرے کو زیادہ ٹائم کوئی نہیں جدو آپ نے سنیا تے مسکرا کے فرمایا شہزادے نو جلدی کر پھر میری دستار گھروں لے کے آ جدو شہزادہ بیٹا دستار لے کے آیا نا تے فرمایا بیلیا سر اگے کر سر تے پا کے فرمایا بیلیا جا میرے سارے مرید بن کے جاندے سن تینوں پیر ہی بنا چھڈے جدو پیر بنیا آئے گا تو نے یہ تے آکھیا ہوئے گا کہ میں نیواں میرا مرشد اونچا میں اونچیاں دے سنگ لائی صدقے جاواں انہاں اونچیاں کولاں جنہاں نیویاں نال نبھائی میرے دوست انہاں دے ہتھاں وچ ہاتھ دے کے دیکھو تے صحیح آپ دی بارگاہ وچ خطبہ نے ایک جٹ آیا سی کسان آگے فرماتا ہے پیر صاحب مینوں مرید بناؤ آپ نے مرید بنا لیا جدو مرید ہو کے گھر گیا تے جاندی مجھ مر گئی تے ہر بندے نوں مال دے نال پیار تے بڑا ہوندا ہے مجھ مری نا تے اگلے دن ہی واپس آ گیا آگے فرماتا ہے جی اپنی پیری واپس لے لو فرمایا پیر مریدہ کی ہو گئی فرمایا چنگی تہاڈی بیعت کیتی جاندے مجھ مر گئی آپ نے فرمایا چلو یار تیری مرضی نہیں کرنی تے نہ کر پھر جاندے ملتے جا جاندی باری نوں ملتے صحیح جدو سینے دے نال لا کے ملیا نا آپ نے تے چادر پا دتی تصوف تے جو کہندے نے تصوف اجتہادی جدو تے چادر پائی نا تے فرمایا پہلی اکھاں بند کر لے اکھاں بند کیتے انہیں ویکھیا او دا ہاتھ او دی مرشد دے ہاتھاں وچ او دے مرشد دے او دے مرشد دے چلدیاں چلدیاں مولا علی تک پہنچا دیتا جدو مولا علی نوں نے دیکھیا نا تے آپ نے فرمایا چادر ہٹا کے پرا ہٹ جا جدو پرا کیتا نا تے کہندا جی ہن پاویں ساری مر جان پر بیعت نہیں توڑنی مینوں تے پتہ ہی نہیں سی میں پہنچ کتھے گیا سا ایک ماجے بھاویں ساریاں ماجن لیکن بیعت نہیں توڑنی میرے دوست یہ اللہ دے ولی ہوندے نے یہ بڑے لجبال ہوندے نے آخری گل کر رہے ہیں اللہ بخش تونسوی علیہ الرحمہ دی کہ آپ نے جب جاندے سن نا مسجد دے اندر نماز پڑھنے واسطے رستے دے اندر ایک ہندو دی دکان آندی سی ہے تے ہندو سی پر ولیاں نال انہوں پیار بڑا سی
ہے ہندو سی ولیاں نال پیار بڑا سی جدوں نے دیکھنا نا آپ نے تو نے کہنا بھلیاں کو لاج بھلے دی اس ہندو نے لفظ آکھنا تے خواجہ اللہ بخش کونسویں نے بھی یہی فرمانا آخر کار کچھ دن گزرے تو ہندو دی آواز نہ جدوں اللہ دے ولی نے دیکھا نا کہ آواز نہیں آئی آپ وہ گھر گئے پتہ چلیا بھی وہ بیمار ہو گئے آپ نے دی قوم نے فرمایا بھی میں اس بندے نو ملنا چاہنا انہاں آکھیا جی تسی نہیں مل سکدے وہ بیمار ہو گئے تے ساڈی رسم رواج ہے جدوں کوئی بندہ مرن دے قریب ہوئے اسی انہوں بند کمرے دے اندر بند کر دیندے اور باہروں دروازے نو تالا لا دیندے جدوں تک وہ مر نہیں جاندا ادوں تک اسی تالا کھول دے کوئی نہیں اسی نہیں کھول سکتے ساڈی مجبوری آپ نے فرمایا یار میں انہوں ملنا چاہنا چلو ایک دفعہ کھول دو پھر بند کر دیا جائے انہوں نے آکھا نہیں جی جدوں تک مریا نہیں دروازہ نہیں کھلے گا آپ نے فرمایا پھر جدوں تک میں بیٹھے گا نہیں انہیں مرنا ہی کوئی نہیں ہوتے صحیح جدوں تک پھر انہیں میں بیٹھنا نہیں انہیں مرنا کوئی نہیں انہوں نے چکو جنہیں آکھا یار بلی ہے جو آگ دیتا وہی رب نے مان لینی چلو کھول دیو دروازہ کھولیا نا تو اندر بستر تے پیا سی دیکھ کے فرماندا ہے بڑا اچھا ہو گیا میں صرف تہاڈا ہی انتظار کر رہا سی کہ میں تانوں ویکھاں تے پھر کلمہ پڑھ لواں لہذا مینوں کلمہ پڑھا دیو میرے کلمے دے تسی گواہ بن جاؤ جدوں گواہ بن گئے نا تے او دی روح برباد ہو گئی تے اس ویلے اپنی موت نو مخاطب کر کے کہندا ہے کہ اے موت نہ دیتا آپ نے اپنے بیلیاں نو فرمایا بھی انہوں لے چلو غسل دیو کفن دیو دا جنازہ پڑھی کیونکہ مسلمان ہو چکے انہوں نے کہا نہیں کہ اسی نہیں دینا اسی تے نو اپنی رسم و رواج دے مطابق جلاواں گے آگ دے اندر فرمایا بیلیو دے دیو انہوں نے کہا نہیں دینا فرمایا چلو پھر جلا لو آگ دے اندر جدوں آگ دے اندر پائے تے آگ نے جلایا نہیں آپ نے فرمایا بیلیو تے دنیا دی آگے نو تے جہنم دی آگ بھی نہیں جلا سکتی انہوں تے جہنم دی آگ بھی نہیں جلا سکتی میں پوچھنا چاہنا انہیں نمازہ تے کوئی نہیں سی پڑھی ہیں بولو تے صحیح انہیں نمازہ تے کوئی نہیں سی پڑھی ہیں کلمہ پڑھیا تو روح پرواز ہو گئی لیکن اللہ دے بری دے نال انہیں پیار جو کیتا قرآن نے فرمایا تینوں سارے چھڑ جاون گے لیکن اللہ دا بری تے اوتھے بھی نہیں چھڈے گا اللہ دے بریاں نال پیار کر کے دیکھو انہاں دے ہتھاں وچ اپنا ہاتھ دے کے دیکھو انسان دا رہبر رہنما ہونا چاہیے تے مرشد امان رہنما ہے مرشد انسان کو ہدایت دے رستے دلا دیندا ہے میرے دوست اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا ہے مالک میری تہاڈی حاضری قبول فرمائے الحمدللہ پچھلے جمعے تو